دلو دلو بنا ہو بیدار نبی دے یارا، دلو دلو بنا ہو بیدار نبی دے یارا، سبحان اللہ، بنا ہو بیدار نبی دے یارا، نہیں تو کل ارمان کرے سے اپنا بہو نقصان کرے، نہیں تو کل ارمان کرے سے اپنا بہو نقصان کرے سے، اج توڑے وقت ہی پھڑ لائے لڑ سرداراں دا، اج توڑے وقت ہی پھڑ لائے لڑ سرداراں دا، اج توڑے وقت ہی پھڑ لائے لڑ سرداراں دا، دلو دلو بنا ہو بیدار نبی دے یاراں دا، دلو دلو بنا ہو بیدار نبی، نہیں تو کل ارمان کرے سے اپنا بہو نقصان کرے، نہیں تو کل ارمان کرے سے اپنا بہو نقصان کرے سے، اج توڑے وقت ہی پھڑ لائے لڑ سرداراں دا، اج توڑے وقت ہی پھڑ لائے لڑ سرداراں دا، جن پاک نبی دے سارے سمجھ پاک اشارے، میرے سارے یار گنا تو اپنے تن منوارے نے، تائی تو سارے یار گنا تو اپنے تن منوارے نے، نندے اد شان گٹانے چودنا تو سرداراں میں، نندے اد شان گٹانے چودنا تو سرداراں میں، قسم خدا دے کمیے بد کرداراں دا، قسم خدا دے کمیے بد کرداراں دا، قسم خدا دی کمیے بد کرداراں دے، چھوڑ تو شکوے صدیق عمر دے، جے جنت ونجنا چاہنا اسے بغض تنو برباد کیتا تینا پیر علی کو بھانا، نال محبوب دے سمگے ہیں، آخو سبحان اللہ، او تینا محبوب دے سمگے ہیں، اے تو اینے سرداران ہے، بس طاہر روز قیامت دے تو تنال چواں دے ٹھانا ہے، میں پوچھیا ہے انہوں نے گا تو دے شہر مدینی آئے، قسم خدا دی پئی رحمت وسدی جتے مدنی یار سمائے، او دے یارا تو جو شکوے کر دن سنیو تے نہیں حلال دے جائے، بس طاہر دوزخ وچ سلسل نہیں جنت ملنی جائے، توجہ کیتی بیٹھو، اگر اکیلے ذرا سبحان اللہ تعالی ماشاءاللہ، میں قربان جواری سالات امام سارے کو صلی اللہ علیہ وسلم دی زندگی دی آخری لمحات میں وقت نظائے میرے محبوب نے اپنی بنائی ہوئی جماعت تے نظر پھیریے تے فرمان لگے، او رب کائنات میری جان دے مالکا، رب کائنات تیرے غلاموں نے محمد تے بڑے احسان کیتے ہیں، صحابہ نے محمد تے بڑا احسان کیتا ہے، تیرے سلام تے بڑا احسان کیتا ہے، لیکن سن لے رب کائنات میں ایک صحابی دے احسان دا بدلہ دیتی رہنا، آخو سبحان اللہ، ایک صحابی دے احسان دا بدلہ دیتی رہنا، لیکن میرے کول ایک بوڑھا جرنیل بیٹھی جدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، اس نے محمد تے اتنے احسان کیتے بدلہ محمد نہیں دے سکیا، ربا ہن تو جان تے تیرا صدیق جانے، رب کائنات نو رسول پاک ادن کے جین دے ہل احسان میرے تے اج میں آپ لائے رہنا، جین دے ہل احسان میرے تے اج میں آپ لائے رہنا، بو بکر دے کر دے مولا دن تیرے لائے رہنا، بو بکر دے کر دے مولا دن تیرے لائے رہنا، میرے نال توڑ نبھائی سید نہیں مول جدا، میرے رب میرے نال توڑ نبھائی سید نہیں مول جدا، یہ حشر دی کئی ہو سی سنگ
گزارا ہجرت والیاں تم لوگو تو صدیق دا در کھڑکایا ثانی یسنین دے تاج پوا کے اوکھے سفر دا یار بنایا توڑے پتھر نو کیلے ہن پیر چرے دے جا موڈے غار پہنچایا گیا ادھر تو نال نبی دے خالد نہیں اج تے واپس آیا نعرہ تکبیر میں کہنا گیا وقت صدیق جبریل نالو تے جیسا لڑ محبوب دا چھوڑیا نہیں گیا روک جبرائیل جا کے صدرات اس غار دے وچ دل توڑیا نہیں توڑے ظالم ناگ نے کئی نہ گمارے پیر ذرا اپنا بھی مروڑیا نہیں کیتا نانگ دی زیر بے تاب طاہر مکھیار دے مکولو موڑیا نرمے پڑھ کے شیر پر دا قدرہ توجہ فرماؤ دور فاروقی دی بات ہے دور فاروقی دی بات ہے بیت المقدس یہودیاں دے قبضہ دے اندر ہے مسلمان دی فوج پہنچی ہے انہوں نے کیا یہودیو دو گلاں دے وچ گل تسلیم کر لو کہنے لگے کیڑی پہلی تو یہ گل آرام دے نال سکون دے نال بیت المقدس سانو واپس دے دیو پہلی گل دوئی اگر اے نہیں تو پھر اعلان جنگ منظور کرو یہودیاں دے پادی سے کتاباں پڑھن لگے پردیاں کہنے لگے اپنے یہودیاں نو انہاں نو واپس کر دیو اج نہ جنگ کر دیا ہے نہ بیت المقدس واپس کریں دیا ہے پہلے انہاں نو آکھو کہ سانو اپنا پہلے بادشاہ بھی کہو تہاڈا بادشاہ کون ہے تہاڈا بادشاہ کون ہے تہاڈا جرنیل کون ہے تہاڈا پیشوا کون ہے تہاڈا رہبر کون سا دیکھنا چاہنے ہیں چٹھی رسا پہنچا مدینہ دے اندر وقت دا بادشاہ ٹر پیا ہے ایک سواری لے لیے نال ایک نوکر لے لیا ہے منزلیں تقسیم ہو گئی ہیں ایک منزل تے نوکر سواری کردا ہے تے وہی منزل تے سردار سواری کردا ہے آکھو سبحان اللہ جب منزل مک گئی اتفاق دے نال آخری منزل تے سواری دی واری آ گئی ہے نوکر دی کیا دی واری آئی ہے سارے بولو نوکر دی واری آئی ہے سردار نے مہار پھدی ہوئی ہے نوکر سوارے سامنے یہودی انتظار پہ کریں دن مسلمان کہتے ہیں کہ ساڈا بادشاہ آ گیا ساڈا بادشاہ جڑے نہ دو دی تہاڈا بادشاہ کیڑا ہے مسلمان کہتے ہیں کہ اے سردار ساڈا بیڑا ہاتھ مہارے اے سردار ساڈا ہاتھ مہارے اے سردار ساڈا بیڑا ہاتھ مہارے نوکر اس دے دردا جس دے سوارے نوکر اس دے در لگو نوکر اس دے درد نوکر اس دے دردا جس دے سوارے نوکر اس دے دردا جس دے سوارے یہودی کہنے لگے مسلمانوں اگر تہاڈا بادشاہی ہو تے اسی کلمہ پڑھ لا پڑھو تو جوان ماشاءاللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ ساڈے کتاباں والے لکھ گئے ہیں ادا جگ نہ پہ کریا ہے جدائی ہو جان آئے جدے سے چولے تے 17 ٹانکے لگی ہوئے تے آ مہار پھڈی ودے تے نوکر سواری کر رہے ہوئے ادا نام سی فاروق اعظم ادا نام کیا سی کہندے نے کہ اس دے ہاتھ وچ چابی دے سو نال اپنا پیر منے سو اس دے ہاتھ وچ چابی دے سو نال اپنا پیر منے سو ویکھو انصاف اسلام دے رہا وارا ویکھو انصاف لفظ عمر تے لفظ عمر تے ایک بیریہ پردہ تے آدھے تیرے حق کے دعا کرنا سارے آکھیا آمین میں کہنا محبوب تیرے دے عمر دے مولا او شالا رہن کے مسپاہی طاہر عمر دے بردیاں دی شالا ہووے عمر سائی لفظ عمر
آیا عمر تے مک گئی عمر کفر دی آیا عمر تے مک گئی بولو تو کیا نال آیا عمر تے مک گئی عمر کفر دی او کیتی شرک دی عمر تباہی تے جنہ عمر چے عمر نو نہیں منیا انہاں پٹ دیاں عمر بنائی تے جے چاہندا ہے بڑی عمر بنے او اج عمر دا بن شیدائی تین عمر دیاں لوڑاں پینیاں طاہر ہو سی پل تے عمر دے شاہ اس دے ترت چابیاں دے سونا لے اپنا پیر منے سونا لے اپنا پیر منے سونے کوئی نسات سلام دے آرانا کوئی نسات سلام دے آرانا دلو دلو بانا ہو بدار دلو دلو بانا ہو بدار نبی دیا یارانا دلو دلو بانا ہو بدار نبی دیا یارا کیوں نہ پڑا کہ جینو خلد بری دیا سائی تو ذرا توجہ کرو بھائی غور کرو میرے سامنے میں پیانا جینو خلد بری دیا سائی تو جینو خلد بری دیا سائی تو سند جی دیا ملیا ہے جینو خلد بری دیا سائی تو سند جی دیا ملیا ہے جین سب کے 14 سو ٹکٹ رب نے گلیا ہے جین سب کے 14 سو جین سب کے 14 سو ٹکٹ رب نے گلیا ہے بس سید نور العین سید آدم جن نور میں بخش سید نور العین سید آدم جن نور میں کر نہیں شکوا سید رشتے دارانا وہ کرناج سخاوت جسنات او سائیدہ سخی عثمان جنگی شادی کی تو مدنی سائی کی تو رشتے دو قربان اے امت تے جیسان کتا جمع کر کے پاک قرآن کوئی طاہر عیدیہ پیش کرے تاریخ جسے حیران آسانیاں تیری سنیا دا تے سنی علی دے آپ بے شک علی ساڈا پیسا علی دے ساڈا دعوی کی علی سنیا دا تے سنی علی دے آپ بے شک مل گیا بے شک دلیل نال بات کرا علی قرآن دا کاری کرت سنیا دے گھر علی قرآن دا حافظ تلاوت سنیا دے گھر علی قرآن دا عالم علم سنیا دے گھر علی قرآن دا عالم تے علم سنیا دے گھر علی مفکر تے فکر سنیا دے گھر علی محدث تے حدیثاں سنیا دے گھر علی مفکر تے فکر سنیا دے گھر علی محقق تے حقیقت سنیا دے گھر علی سارے تے سجدہ سنیا دے گھر علی عابد تے عبادت سنیا دے گھر علی زہد تے زہد و تقوی سنیا دے گھر علی نمازی تے نماز سنیا دے گھر علی مجاہد تے جہاد سنیا دے گھر علی شریف النفس شرافت سنیا دے گھر علی مؤذن اذان سنیا دے گھر علی مسجد والا مسجد سنیا دے گھر ارانا ام المومنین دی عظمت سنیو تے دسدا پاک قرآن آکھو سبحان اللہ ام المومنین دی عظمت لوگو تے دسدا پاک قرآن کل مومنین دی معاشا فرمایا رب رحمان اے وڈا حرم نبی نو بکدا بد بختا اے وڈا حرم نبی نو پڑدا گھوڑے پوجن والیاں تے چھڈ ونجنی یار جہان من طاہر دی کلیو کا ہو سے کر اپنی بند زبان جو پاکس لین دلانی اس دی جنت وچ سلطانی کک نہیں بندا بنگیا بغض دے مارانا کک نہیں بندا بنگیا بغض دے مارانا دل دل بن ہو بدار نبی دی یارانا
دل دل بر میں کیوں نہ تھا کہ تو سوال ہر دم شالا رب دی رحمت نال ہووی آکھو آمین تو سوال ہر دم شالا رب دی رحمت نال ہووی آمین سوال ہر دم شالا رب دی رحمت نال ہووی سن قوم دے شیر دلیرا اچا ہور اقبال ہووی سن قوم دے شیر دلیرا اچا ہور اقبال ہووی جگ بھی تو میدان چیارا بگیا نو تے مار بجایا شہرا ہے تنظیم دیا شاکارا دل دل بن ہو بیدار نبی دیا یار کہ اوے ہن حقدار جنت دے اوے ہن بولو صحیح اوے ہن حقدار جنت دے جیندے چونل سانگے محبت والے پیار والے کیوں نہ پڑھا کہ اوے ہن حقدار جنت دے جیندے چونل سانگے اوے ہن حقدار جنت دے اوے ہن حقدار جنت دے جیندے چونل سانگے سب تبر بدبختانو پہ حشر چمانگے سب تبر بدبختانو پہ حشر چمانگے اس نو کیے خوف اشر دا روزہ تایر چودہ برد اس نو کیے خوف اشر دا روزہ تایر چودہ برد سیر کرے سی جنت دے گلزارا دا سیر کرے سی جنت دے گلزارا دا سیر کرے سی جنت دے گلزارا دا دلو دلو پڑا ہو